اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب أعوذ بك من همزات الشياطين ورب أعوذ بك أن يحضرون. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. من كان يريد العزة فلله العزة جميعا إليه يصعد الكلم الطيب والعمل الصالح يرفعه والذين يمكرون السيئات لهم عذاب شديد ومكر أولئك هو يبور. واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے جو پوری کائنات دا خالق مالک رازق مشکل کشا اور حاجت روائے، جو فعال لما یرید اور علی کل شیء قدیر. درود و سلام
آقائے دو جہاں پیغمبر زمان امام الانبیاء حبیب خدا محبوب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی۔ صاحبوں اور عزیز بھائیوں، دوستوں، بزرگوں، پردے دے اندر رہنے والی میری معززات ماؤں اور بہنوں، جس مقام میں ذیشان میں آج اس وقت آپ احباب دی خدمت دے اندر پیش کرن دا شرف حاصل کیتا ہے۔ اے مقام عظیم الشان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 22واں سپارے دا رکوع 14واں، سورت دا نام سورہ فاطر اور سورت دا رکوع دوسرا۔ اللہ والو، اللہ رب رحمان نے آسمان دے دروازے انو رحمت و برکات والے مہینے دے اندر رحمتاں والے دروازے کھول دیتے نے۔ آج ماہ رمضان المبارک دا 11واں روزہ اور دوسرا خطبہ جمعہ ہے، جس دا موضوع ہے آسمان دے دروازے کیڑے کیڑے ٹائم کھل دے نے۔ آئیے اللہ دی توفیق نال اور رب العالمین دی رحمت دے نال فوت ہون والے ابو اور امی دیاں دعاواں دے نال اور آپ جیسے نیک لوگاں دیاں دعاواں نال اللہ دے قرآن دی آیات اور امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرمان وچوں اور ایو خوش نصیب لوگ کہ جنہ واسطے آسمان دے ستے دروازے اللہ رب رحمان کھول دیندے نے۔ اور عزیز بھائیو، اور جیڑا ان اوقات دے اندر انہاں موقعاں تے مومن مسلمان متقی پرہیزگار اور اللہ دی ذات نال محبت کرنے والا اور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی اطاعت اور فرما برداری کرنے والے لوگ یقیناً انہاں موقعاں دی قدر کردے نے۔ میں انشاءاللہ الرحمن اج دے اس عظیم الشان خطبے جمعے دے اندر 4 ایسے موقع دن دے اندر جس وقت آسمان دے دروازے اللہ مومنہ لئی کھول دیندے نے، اور 2 دن ایسے نے جنہ دے اندر آسمان دے دروازے کھل دے نے، اور اسی طرح 2 بندے ایسے نے کہ جنہ واسطے آسمان دے دروازے
اللہ رب رحمان کھول دیندا ہے۔ اور میں بڑی محبت دے نال قرآن دے قیمتی موتی چن کے لے کے آیا، اور امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرمان دے عظیم پھلاں دا گلدستہ تیار کر کے لے کے آیا۔ آئیے اللہ ذوالجلال والاکرام نے صحیح بخاری دے اندر موجود ہے کہ نبی پاک او مشہور واقعہ جدوں میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم معراج تے گئے، آسمان دا پہلا دروازہ جبریل نے کھڑکایا، نوریاں دے سردار نے پوچھیا کون ہے؟ فرمایا میں جبریل، اور میرے نال محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے، اللہ دے نبی گئے نے، دروازہ کھل گیا۔ اسی طرح دوسرے دروازے بھی جبریل دستے گئے نے، نبی پاک دا تعارف کرواندے گئے نے۔ عزیز بھائیو، کسے واسطے جیڑا اے دروازہ کوئی ایسا کھل جائے وہ بڑا خوش نصیب ہے۔ اسی آنے وہ بڑے نصیباں والا ہے کہ جدے واسطے بیت اللہ دا دروازہ کھل دے، اور واقعتاً وہ بڑا خوش نصیب ہے۔ اور وہ سب تو بڑا خوش نصیب ہے کہ جدے واسطے آسمانہ دے دروازے اللہ رب العالمین کھول دیندے نے۔ آئیے ذرا کتھے لکھے ہے؟ اللہ ذوالجلال دا قرآن اعلان کر رہے ہیں، اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ فرماندے نے من کانا یرید العزت فللہ العزت جمیعا الیہ یصعد الکلم الطیب والعمل الصالح یرفعہ۔ جیڑا بندہ پسند کردہ ہے، اور آئیے نہ منو اللہ عزت عطا فرمائے، عظمت عطا فرمائے، فرمایا فللہ العزت جمیعا، اے ساریاں عزتاں اے اللہ واسطے نے۔ اللہ فرماندے نے الیہ یصعد الکلم الطیب، اللہ ذوالجلال دی طرف ایسے پکیزہ کلمے جیڑے نے اللہ اللہ آسمانہ دی طرف اٹھ دینے۔ والعمل الصالح یرفعہ، ایسے عمال نیک بلند ہندے نے۔ آئیے نظرہ میرے ویر، میرے بھائی، میرے برادر، آئیے نظر آج قرآن و سنت دی روشنی دے اندر، اور ماہ رمضان المبارک دی تے خصوصیت اللہ نے عطا کر دیتی ہے۔ اے 24 گھنٹے آسمان دے دروازے کھلے نے، تے نال اللہ نے اپنی رحمت تے جنت دے 8 دروازے کھول دیتے نے۔ پہلی گل یہ سمجھو، آسمان دے دروازے 7 نے تے رب دی جنت دے دروازے 8 نے، یہ گل سمجھن والی ہے۔ اور جہنم دے دروازے 7 نے، لیکن آسمان دے دروازے کنہ لوگاں واسطے کیڑے خوش نصیب نے میرے بھائیو۔ عوان صدر دا دروازہ جدے واسطے کھولیا جائے آندہ بڑے اعزاز دی بات ہے، بڑے فخر دی بات ہے۔ عزیز بھائیو، جدے واسطے آسمان دے دروازے کھل جان، او دے نالو بڑا عزت عظمت والا کون ہو سکتا ہے؟ اور کیڑا موقع ہے؟ اللہ دے سونے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جدوں اذان مؤذن اذان پڑھ دے اللہ آسمانہ دے دروازے کھول دیندے۔ واہ سبحان اللہ۔ اوائیو، اپنے دوستہ دے اندر بیٹھ کے
اپنے یارہ سجنا دے نال بیٹھ کے جدو گپاں مار دے نے انہاں نو خاموش کرا دیا کرو. اللہ دی قسم مؤذن زان پڑھ دے تے رب آسماناں دے دروازے کھول دیندے نے. واہ سبحان اللہ. تے جیڑا بندہ پھر یہ کلمے پڑھ دے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا مؤذن جویں کلمے دہراندا ہے اور یہ بھی نال نال دہراندا ہے. فرمایا حی علی الصلاۃ حی علی الفلاح. ایتھے پڑھدا لا حول ولا قوت الا باللہ. واہ سبحان اللہ. آؤ عزیز بھائیو پھر کی پڑھدا ہے؟ وسیلے دی دعا پڑھدا ہے، درود پاک پڑھدا ہے. اللہم صلی علی محمد. اے او درود جیڑا نماز اندر پڑھیا جاندا ہے، اذان تو بعد پڑھیا جاندا ہے. پھر اللہم رب ہذہ الدعوۃ التامہ. نبی پاک علیہ السلام نے فرمایا مؤذن اذان پڑھ دے اللہ آسمان دے ستے دروازے کھول دیندے نے. اج دا موضوع ذہن نشین اور بڑی توجہ دے نال بڑی محبت دے نال آئیے ذرا اور قریب آئیے. اور وہ خوش قسمت ہے اللہ دے نبی فرماندے نے جدوں سورج ڈھل جاندا ہے. سورج کدھروں طلوع ہوندا ہے؟ مشرق دی طرفوں. اور جدو سورج ڈھلدا ہے مغرب دی طرفے اللہ دے سونے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ آسمانہ دے دروازے کھول دیندے نے. واہ سبحان اللہ. عزیز بھائیو آسمانہ دے دروازے کھل جاندے نے تے میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا. پھر نبی پاک علیہ السلام دا اپنا عمل کی سی اللہ کرے کہ امتیاں نو نبی جیسے عمال کرنے دی اللہ توفیق عطا فرما دے. الحمدللہ میری اور کوشش ہے اور صحیح مسلم دی حدیث ہے جدوں دی حدیث پڑھی ہے میری کوشش ہوندی ہے اللہ دے نبی جیڑا روٹین نال تے محبت نال پیار نال میرے ویر بڑی محنت نال قرآن و سنت دے موتی چن کے لے کے آیا. یہ دی قدر مومن کردہ ہے، معاہد کردہ ہے اور اللہ ذوالجلال دا فرما بردار کردہ ہے. نبی پاک علیہ السلام محبت نال پیار نال میرے آقا فرضاں تو پہلوں زور دیاں 4 سنتاں پڑھ دینے. اللہ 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 دے پاک پیغمبر دا ایک پروانہ عرض کردہ ہے اللہ دے محبوب جی تسی بڑی محبت نال بڑی لگن نال تسی جیڑا زور دیاں 4 سنتا پہلے پڑھ دے ہو. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ادو آسمان دے دروازے کھلے نے. میں چاہنا وا کہ جدو آسمان دے دروازے کھلے نے میں رب دے سامنے سجدہ پیا کراں. واہ سبحان اللہ. ایتھے ہی بس نے ایک اور حدیث دے اندر نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ روٹین نال محبت نال پڑھدا ہے 4 رکعتاں پڑھدا ہے اللہ اس بندے نو تہجد پڑھن دا اللہ ثواب عطا کر دیندے نے. اے قیمتی موتی اج بڑی توجہ دے نال بڑی محبت دے نال اور رمضان دا مہینہ پھر ایسا قیمتی لمحات نے یا روزہ رکھے تے کیڑا کوئی کھانا تے پینا ہے اے نیکیاں دے موقع اللہ نے عطا کر دیتے نے. اپنی زندگی دی روٹین بنا لے. ایتھے ہی بس نہیں فرمایا نماز تہجد دا ثواب اللہ تعالی عطا کر دیندے نے. تے جیڑا بندہ روٹین نال پڑھدا ہے اللہ اس بندے نو جہنم تو آزاد کر دیندے نے تے اپنی جنت دا مالک بنا دیندے نے. یہ 4 سنتاں دی اتنی فضیلت ہے. کیوں فضیلت ہے؟
کہ ادو آسمان دے دروازے اللہ کھول دیندے نے۔ اللہ فرماندے نے من کان یرید العزت فللہ العزت، من کان یرید العزت فللہ العزت، فللہ العزت جميعا الیہ یصعد الکلم الطیب والعمل الصالح۔ اے مومنانو اللہ موقع عطا کر دینے، اے مومنانو اللہ خوبیاں عطا کر دینے۔ آؤ نا تیسرا مقام میں دس دا جاواں، تیسرا ٹائم کیڑا ہے؟ فرمایا جدوں رات دا پچھلی رات ہوندی ہے، ادھی رات دا ٹائم ہوندا ہے، نماز تہجد دا ٹائم ہوندا ہے، تو یارا سجنا چ بہ کے گپا مارنا ہے، کوئی دنیا دا کم کرنا ہے، 12 وج جاندے نے۔ میرے ویر، میرے بھائی، میرے برادر، میری ماں بہنوں، گھر بیٹھیاں ٹائم گزردا ہے نا، تے اللہ توفیق دے دوے۔ فرمایا کہ اللہ ذوالجلال والاکرام آسمان نے دنیا تے آ جاندے نے، تے اللہ ذوالجلال آسمان نے دنیا تے آندے نے، آسمان دے دروازے کھول دیندے نے۔ اللہ وعدہ دیندے نے، ہے کوئی میرے کول کوئی منگن والا، تندرستیاں منگن والا، رزق منگن والا، غلاماں دی معافی منگن والا۔ اللہ ذوالجلال فرماندے نے کوئی چیز چاہی دی ہے، تے اس وقت بندہ محبت نال 2 نفل پڑھ دے تے اپنے اللہ کولو دعا کر دے، اللہ دی دعا نو فوراً قبول فرما لیندے نے۔ فرمایا اس ٹائم تے بھی آسمان دے دروازے کھول دینے۔ ایک کنا وقت ہے؟ تیسرا وقت ہے۔ اللہ ذوالجلال تے محبت نل کہندے نے، اے میرے بندے آتے سہی میرے در تے آتے سہی نا، اللہ اللہ خالی ہاتھ آوے چولی پر دیواں، خالی ہاتھ آوے چولی پر دیواں، مال تے اولاد تے زر دیواں، تیری ہر مشکل حل کر دیواں، کہو لا الہ الا اللہ۔ او تیرا نصیب کڈا کہ آسمان دے دروازے میرے تیرے لئی رب کھول دینے۔ اور میں ایتھے بھی روک کے ایک گل کرنا چاہنا ہاں، آسمان دے دروازے کھلے نے، لیکن او بدبخت 2 ایسے شخص نے کہ جدوں دروازے کھلے نے لیکن اللہ نو انہاں نو محروم کر دیندا ہے۔ ایک زانیہ عورت ہے، ایک بدکار بندہ ہے، ایک ٹیکس دی کمائی کھان والا ہے، لیکن آسمان دے دروازے کھلے نے۔ انہاں بدبختاں لئی اللہ ذوالجلال والاکرام رحمت دے دروازے نہیں جے کھول دے، اللہ تے آپ آواز دے کے آندے نے، ادھی راتی رحمت رب دی، او پچھلی راتی رحمت رب دی، تے کرے بلند آواز تے منگن والے کارنی کھلا، تے رحمت دا دروازہ۔ اللہ تے آپ کہندے نے، آجا منگ لے جو کچھ چاہنا ہے۔ او میرے بندے تو آتے سہی، او رحمتہ برکتہ سمیٹن والا مہینہ اے بڑی تیزی نل جا رہے ہے، تے اللہ بندے میں او آجا منگ لے جو کچھ چاہنا ہے، میں تیرا رب ہاں کیوں شرمانا ہے، او در غیران دے کیوں تو جانا ہے، کہو لا الہ الا اللہ۔ آج دا پیغام میں محمدی دے انشاءاللہ ملے گا۔ ایک قیمتی موضوع دی قدر کرے آجے تے اگے دعوت دے آجے۔ میں پچھلے جمعے بھی کیا سی، اللہ نے توانوں توفیق دیتی ہے، اپنے ہمسایاں نو اپنے
اپنے دوستانوں قادی دعوت دینی ہے، اے رب دے قرآن دی دعوت دینی ہے، یا آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اور میرے ویر میرے بھائی خوش نصیب وہ لوگ نے کہ جنہاں نے قیمتی لفظانوں اپنے ذہن نشین کر لے آئے۔ ریکارڈنگ ہو رہی ہے لیکن جیڑا اپنے دل و دماغ نو ریکارڈ بنا کے رکھ دائے، ذہن نشین کر دے، پھر اللہ ذوالجلال ولی کرام توفیق دین دینے اپنے 5-6 فٹ وجود تے عمل کر دے۔ اللہ کی آمدنے آجا مانگ لے جو کچھ چاہنا ہے، میں تیرا رب ہاں کیوں شرمانا ہے، او در خیران دے کیوں تو جانا ہے، کہو لا الہ الا اللہ، میرے ملن نو لگدا کرایہ نہیں، اور لاہور جانا ہے نا تے بندے دا کرایہ لگدا ہے، اللہ نال ملاقات کرنی ہوئے تے رب کی آمدے نے، اللہ فرماندے نے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ رب کی آمدے نے میرے ملن نو لگدا کرایہ نہیں، میں کتے دور محل بنایا نہیں، کوئی چوکیدار بھی بوئے دے بٹھایا نہیں، کہو لا الہ الا اللہ۔ اللہ دی قسم طالب علم دی کی اوقات ہے، اسی تے ہنوی علم حاصل کرنے آئے، اور جیڑا درخت چک جاندہ ہے انہوں اللہ پھل لا دین دینے، سرو دا درخت ویلو کنا بڑا ہے، وہ ویکھ لو پھل تو بھی نہیں ہے۔ آئیے نظر آج دی اللہ نو بڑی پسند ہے، 3 وقت تے چوتھا وقت کیڑا ہے، بڑی محبت نال سنے آجے اللہ دے سونے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ عزیز بھائیو، آسمان دے دروازے کدوں کدوں کھول دینے تے جدوں کھول دینے مومنانو تڑپ لگ جاندی ہے، مومنہ دے دل وچ رب دی محبت آ جاندی ہے۔ اللہ دے سونے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرمان دینے چوتھا ٹائم وے، مثال دے طور تے زور دی نماز پڑھیے تے عصر دی نماز دا انتظار کر دے، اینا انتظار ماشاءاللہ تے سلام پھر دیئے، اسی دوڑ لان دی گل کرنے ہاں، اور اصل موقع جیڑے نا یہ بیت اللہ دے اندر نصیب ہوندے نے۔ دعا فرماؤ اللہ سانو رمضان دے اندر ہی بیت اللہ دیاں حاضریاں نصیب فرمائے، اللہ مسجد نبوی دیاں حاضریاں نصیب فرمائے۔ یقین جانو ایتھے بھی لوگ آنے صحابہ کرام مسجد نبوی جے بیٹھے نے، اللہ دے نبی جا اللہ دے پیارے پیغمبر بڑی تیزی نال مسجد نبوی تشریف لے آئے نے، میرے نبی دے 2 پروانے بیٹھے نے، اللہ دے پیارے پیغمبر فرمان دے نے اے میرے صحابیوں لوگ چلے گئے نے، تسی نماز دی انتظار چ بیٹھے ہو، اللہ نے تواڈے واسطے آسماناں دے دروازے کھول دیتے نے۔ پتہ ہی لگا جیڑا بندہ زور تو لے کے فرضہ دا انتظار کردہ ہے، نماز عصر دا انتظار کردہ ہے، وہ دے واسطے آسماناں دے دروازے کھلے نے۔ جیڑا بندہ عصر پڑھ کے مغرب دا انتظار کردہ ہے، وہ دے واسطے آسماناں دے دروازے کھلے نے۔ ہر واسطے نہیں کھل دے، جیڑا بندہ عمل کردہ ہے اللہ اس عمل کرن والے دا عمل ضائع کر دے۔ اے کہہ رہا قرآن کہہ رہا، میں نہیں کہہ رہا،
اللہ فرماندے نے من کانا یریدل عزت فللہ العزت جمیعا الیہ یصعد الکلم الطیب والعمل الصالح والعمل الصالح یرفعہ۔ اور جدو تسی نیک عمل کر دے ہو تے نیک عمل آسمانہ دی طرف بلند ہو جاندے نے۔ واہ سبحان اللہ، اے رب دا قرآن کر جا کے ترجمے نال پڑھے آجے، قرآن آندہ کیے اور قرآن سمجھاندہ کیے۔ الحمدللہ میں قرآن دی دعوت لے کے آیا اور امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اے 4 وقت جیتے ہن گل سنے آجے، 2 دنہ دی گل سنے آجے۔ واہ سبحان اللہ، کیڑے 2 دن نے؟ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے سوموار تے جمعرات نو اللہ آسمانہ دے دروازے کھول دیندے نے۔ تسی آغاز تو انشاءاللہ انتہا تک میرے ایک موضوع نو سمجھ کے لے جایا جے کہ آسمانہ دے دروازے، اور میں الحمدللہ زندگی دے اندر پہلی مرتبہ بیان کر رہا اللہ سونیا اے ساری تیری توفیق ہے، اے ساری تیری رحمت ہے، شہنشاہ میرا کوئی کمال نہیں۔ اللہ سونیا آسمان دے رحمت دے دروازے اللہ کھول دیتے نہیں۔ اللہ مومن بندیاں نو مزید نیکیاں دی توفیق عطا فرما دے۔ اللہ مواحداں نو اعمال صالح دی توفیق دے دے۔ ہن جمعرات تے جیڑا سوموار نو آسماناں دے دروازے رب کھول دیندے نے، 2 ایسے بدبخت نے جنہاں لئی آسماناں دے دروازے بند ہو جاندے نے۔ او کیڑا بندہ ہے؟ فرمایا جیڑا اللہ دی ذات نال شرک کر دے، مشرک لئی آسماناں دے دروازے بند نے۔ او یار رب نال رابطہ کر، غیر اللہ دی عبادت چھوڑ دے۔ ایک پروردگار دے سامنے اللہ نے سر بنایا تے اس مالک دے سامنے جھکنا چاہیے۔ آئیے نا ذرا میرے ویر میرے بھائی، اللہ ذوالجلال نے منو تینو پیدا کیتا تے اپنی عبادت واسطے۔ اللہ فرماندے نے وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونِ۔ فرمایا جیڑا بندہ شرک کردا ہے یا علی مدد دے نعرے لاندا ہے، قبر تے جا کے سر ٹکاندا ہے، اپنے اللہ تو علاوہ غیر اللہ دی عبادت کردا ہے، او دے واسطے اللہ نے آسماناں دے دروازے بند کر دیتے نے۔ او دے نالوں بڑی بدبختی کی ہو سکتی ہے؟ پیار نال محبت نال دعا کرو اللہ سانو توحید دی دولت نال مالا مال فرما دے۔ یقین جانو توحید اے بہت بڑا قیمتی زیور ہے، اور پیارے پیغمبر دی سنت انج چمک دیئے جویں آسمان دا سورج چمک دے۔ اور دوسرا بدبخت شیطان نے نا بندے نو ایک تے اس پاسے لا دیتا ہے تے جیڑے شرک تو بچے نے انہاں نے نبی پاک علیہ السلام نے فرمایا اپنے بھائی دے بارے چ اپنے دل چ بغض رکھ دائے، کینہ رکھ دے، نفرت رکھ دے، اپنے ماڑے بھائی نال نفرت کر دے، بہن نال نفرت کر دے، رشتہ دار نال نفرت کر دے۔ اللہ دے نبی فرماندے نے بغض رکھن والے دے دل وچ کینہ رکھن والے بندے واسطے بھی آسماناں دے دروازے کھل دے نہیں۔ دیکھ لو شیطان نے یہ شرک تو بچایا اللہ نے، پھر سمجھدا جناب میں مالدار، میں دولت مند، میں عہدے والا، میں عزت عظمت والا،
آئیے ذرا میرے ویر میرے بھائی، اللہ مینوں تانوں شرک تو بھی بچا لوے تے اللہ بغض تے کینے کولوں بھی بچا لوے۔ یار بھائی نال مل کے کٹھا نماز پڑھنا ہے، پھر او دے گلے تے شکوے کرنا ہے، امام دے پیچھے نماز پڑھنا ہے، او دیاں غیبتاں تے چغلیاں کرنا ہے۔ آنا ویکھ لے اللہ ذوالجلال کی آمدے نے کئی ایسے بھی نے نیک اعمال کر کے انہاں نو آسماناں دی طرف نہیں پہنچان دے، بلکہ جڑے نیک عمل کر دے نے شرک تو بچے نے بغض تو بچے نے، اللہ ذوالجلال انہاں 2 دناں دے اندر نیک عمال جڑا آسماناں تے قبول کر لیندے نے۔ اللہ فرماندے نے یرفع اللہ، میرے ویر میرے بھائی کنے مقدراں والے کنے نصیباں والے، وقت جاندے دا پتہ نہیں لگدا۔ ہن ویکھ لو 2 ذکر ایسے نے جڑا بندہ کردا ہے اللہ 7 آسماناں دے دروازے کھول دیندے نے۔ ایک کوئی گل تانوں سمجھا رہا ہاں کہ آسماناں دے دروازے کدوں کدوں کھل دے نے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا ہے، امام الانبیاء نے فرمایا ہے، پوری کائنات دے رہبر نے فرمایا ہے، پوری کائنات دے رہنما نے فرمایا ہے، میرے تے تیرے دل دی بہار آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ دی قسم اس قرآن نال سچی محبت رکھیے یا مدینے والے مصطفیٰ جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ پہلا ذکر کیڑا ہے؟ اللہ دے نبی فرماندے نے لا الہ الا اللہ مخلص لہو، اللہ دے نبی فرماندے نے جیڑا دل دے اخلاص نال لا الہ الا اللہ پڑھ دے، اس ذکر دی وجہ تو اللہ آسمانہ دے دروازے کھول دیندے نے۔ واہ سبحان اللہ۔ اللہ جتھے سونے محبوب لیٹے نے اللہ انہاں دے روضہ اطہر تے ساڈے والو درود و سلام دی اللہ بارشاں نازل فرما دے۔ اللہ سونے ساری امت نو سونے نبی دا سچا غلام تے سچا تابع دار بنا دے۔ فرمایا جیڑا بندہ دل دے اخلاص دے نال ایک کلمے پڑھ دے آسمان دے 7 دروازے اللہ کھول دیندے نے۔ واہ سبحان اللہ۔ تے دوسرا ذکر کیے انج صحابہ بیٹھے نے تے نبی پاک دا غلام تے محبوب دا تابعدار کی پڑھ دے سبحان اللہ الحمدللہ، اپنی زبان تو پڑھ دے میرے ویر میرے بھائی، اپنی زبان تو اے ذکر پہ پڑھ دے سبحان اللہ والحمدللہ بکرۃ واسیلا۔ میرے ویر میرے بھائی ایک کلمے پڑھے نے اللہ دے سونے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ جیڑا بندہ ایک کلمے پڑھ دے الحمدللہ کثیرا و سبحان اللہ بکرۃ واسیلا، جیڑا بندہ ایک کلمے پڑھ دے اللہ آسمان دے 7 دروازے کھول دیندے نے۔ نبی پاک دا دھیان پہ ہے، آقا فرماندے نے کنے کلمے پڑھے نے؟ صحابی عرض کردہ سونیا میں پڑھے نے۔ فرمایا زمین تے اللہ زمین تے تیرے نبی نو بڑے پسند آئے نے تے آسمان تے عرش والے رب نو بڑے پیارے لگے نے۔ اللہ نے کلمیاں دی وجہ تو اللہ نے آسمان دے دروازے کھول دیتے نے۔ آئیے نا میرے ویر میرے بھائی، اللہ تے 2 ایسے بندے میرے ویر میرے بھائی رب دے قرآن دیاں آیتاں اور امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ آئیے نظر اللہ دے قرآن تے غور کریے۔ اللہ فرماندے نے من کان یرید العزت
وَلِلَّهِ الْعِزَّةُ جَمِيعًا إِلَيْهِ يَصْعَدُ الْكَلِمُ الطَّيِّبُ إِلَيْهِ يَصْعَدُ الْكَلِمُ الطَّيِّبُ وَالْعَمَلُ الصَّالِحُ يَرْفَعُ اللَّهُ الَّذِينَ میرے ویر میرے بھائی آسماناں دی طرف نیک اعمال جڑے نے بلند ہوندے نے اللہ انہاں نو قبول فرماندے نے تے دو بندے کیسے نے میں مختصر دستا جاواں نبی پاک علیہ السلام نے فرمایا جدوں مظلوم بندہ اپنی زبان تو کلمے ادا کردا ہے یہ جس بندے نے زیادتی کیتی ہے اللہ دی طاقت تے رب دی رحمتوں دے سجے پاسے ہوندی ہے اسی سمجھنے ہیں مظلوم بندے تے زیادتی کر لو نہ زیادتی کرے اگر اللہ دے نبی فرماندے نے آگ دی چنگیاڑی جویں انج نکل دی ہے فرمایا کہ آسمان دے دروازے کھول دین دی ہے اللہ تے رب العالمین کہندے نے میرے بندے گھبرانا میں تیری ضرور مدد کراں گا اللہ مظلوم دی ہانو بڑی جلدی نال قبول کر دیندے نے اور آسمان دے دروازے کھول دیندے نے اللہ تے کو مومن قسمتہ والا آخری گل کر کے اجازت چاہیے اللہ دا قرآن اعلان کر رہا ہے اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے رب دا قرآن اعلان کر رہے اللہ فرماندے نے فلولا اذا بلغت الحلقوم وانتم حينئذ تنظرون ونحن اقرب اليه منكم ولكن لا تبصرون فرمایا مومن بندہ جدو دیتے موت دا پیغام آندا ہے میرے ویر مرنا ممیے تے تسی بھی یہ پتہ کسے نو نہیں کہ اسی جمعہ پڑھ کے مسجد چومی بار نکل لے گے نہیں اے مومن بندہ جدو موت دا پیغام آندا ہے تے پانچ حالتاں ہوندیاں نے پہلی حالت کی ہے نبی پاک علیہ السلام نے فرمایا ہے مومن دی روح جدو قبض ہوندی ہے اللہ تے میرے ویر آسمان دے دروازے کھول دیتے جاندے نے ویلو نہ ذرا میرے ویر میرے بھائی اللہ دے پیارے پیغمبر جناب محمد فرمایا کہ جدو فرشتے کول اوندے نے تے ایدی روح قبض کرن لگ دے نے تے میرے ویر میرے بھائی مومن بندے دی پہلی حالت ہوندی ہے جدو فرشتے اوندے نے تے انہاں دے چہرے انج چمک دے نے جویں آسمان دا سورج چمکدا ہے واہ سبحان اللہ اور جویں سانو جیڑا ہاں ماں دے جان دا غم میں واقعی باپ دے جان دا غم میں اور لیکن جیڑا توحید تے گیا ہے اللہ ذوالجلال والاکرام نو بھی او بندہ بڑا پسند ہے او ایمان سالے کردہ مومن بندہ ہے فرمایا پہلی حالت فرشتے آندے چہرے انج چمک دے نے جویں آسمان دا چاند تے سورج چمک دے تے دوسری حالت کی ہوندی ہے فرمایا او فرشتے ہوندے نے انہاں دے ہاتھ وچ جیڑا کفن تے خوشبو ہوندی ہے واہ سبحان اللہ تے تیسرے نمبر تے فرمایا جڑے آسمان دے فرشتے ہوندے نے واہ سبحان اللہ تے مرن والے دی جتھے جتھے نظر پیندی ہے تہا حد نگاہ اللہ دے فرشتے رحمت والے نظر آندے نے اے مومن بندہ جے بڑے قسمتہ والا تے چوتھا معاملہ کی ہوندا ہے فرمایا زمین تو لے کے آسمان تک آسمان تو فرشتے نازل ہوندے نے اس مومن بندے واسطے رحمت دیاں دعاواں کردے نے
اللہ اللہ۔ تے پنجواں معاملہ فرمایا جدوں بندہ فوت ہون لگدا ہے تے آسمان دے تفتحو لہو ابواب السماء، اللہ آسمان دے ستے دروازے کھول دیندے نے۔ اللہ تائیں کہندے نے من کان یرید العزت وللہ العزت جمیعا، میرے ویر میرے بھائی ساریاں عزتاں کدے واسطے نے؟ اللہ واسطے نے۔ تے پھر اللہ انہاں لوگاں نو عزتاں نال نوازدا ہے جڑے دنیا تے رہ کے اللہ ذوالجلال دے حکم دے مطابق اور پیارے پیغمبر دی شریعت دے مطابق اعمال صالح کردے نے، انہاں واسطے آسماناں دے دروازے اللہ کھول دیندے نے۔ دعا فرماؤ کہ اللہ تعالیٰ انہاں موقعاں نو اپنی زندگی دے اندر ضائع نہ کرن دی توفیق دے، بلکہ اللہ تعالیٰ انہاں موقعاں نو حاصل کر کے اللہ اعمال دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔